جدو باہر نکلی تے اس بچی نے مینوں پکڑ تے اندر لے گیا تے آپ نے فرمایا اور بچی جواب دیتی ہے بابا ان تخشا قلوباں کے اگر وہ وقت نہیں آیا کہ اللہ تعالیٰ تو ڈرن دا اجے وہ وقت نہیں آیا کہ اللہ تعالیٰ تو بندے تو ڈرن دا وقت اجے نہیں آیا تے مایا آکھیا پترا تو ایک تے گل دس تو قرآن پاک تے پڑھیا نہیں آ اے تیرے بچے قرآن پاک تو کدوں سیکھ لیا اس بیٹی نے آکھیا بابا جی مگر تو بچہ آیا نا تیرے مگر سب لگا ہویا ہے او تیرے پورے عمل نہیں او تیرا برا عمل ہے تے جس تیرا پاپا کھلوتا سی نا او تیرا چنگا عمل آ لیکن کمزور آ تو چنگے عمل تھوڑے کیتے ہیں کدی وجہ دے نال تیرا چنگے عمل کمزور ہاں مگر کارا سب آ او جڑا تے دوڑ کے گیا نا سا کے او دوزخ آ تے اونا ایمان والو اللہ دے پیارے اونا بزرگاں نے بچی کہہ دیے تے اس کیا مینوں اللہ پاک نے قبر دے وچ جبرائیل علیہ السلام نے قرآن پاک پڑھا دیتا سبحان اللہ ایمان والو اللہ دے پیارے اے رات آ رہی ہے جس رات وچ اللہ پاک نے 300 رحمت دے دروازے کھول گئے سبحان اللہ تے ساتھ سے بعد وقت نے جن وچوں پہلے نمبر تے ماں پیو دا گستاخ ماں پیو دا بے ادب جڑا ماں پیو دا نافرمان ہے اللہ پاک نے اس رات وچ اون دی بخشش نہیں کرنی دعا او جڑا زانی ہے جس نے زنا کرتا پھر اللہ تعالی کو گناہاں دی معافی نہیں منگدا او زانی دی اللہ پاک اس رات وچ بخشش نہیں کرنی پھر اللہ دے محبوب فرماندے مشرک لوگ جڑے مشرک لوگ نے جڑے اللہ تو بغیر کسے نو پوجدے نے پھر کاہن یعنی جادوگر جڑے جادوگر دی اللہ پاک نے اس رات وچ بخشش نہیں کرنی جڑے اپنا مطلب حاصل کرنے واسطے اور کالے علم والے کو جاتے نے پھر جادو کرتے نے اور جادو ٹونے کرتے نے کالے علم استعمال کرتے نے انہاں دی رب پاک نے اس رات وچ بخشش نہیں کرنی تے پھر ایمان والو جڑا شراب داتی ہے شراب پیمن والا ہے ایمان والو اس 300 رحمت رب دروازے کھولی کھڑا پھر بھی اس بندے نے بخشش نہیں ہو رہی ایمان والو چاہیے رب والا کرو کہ اللہ پاک دے گناہاں دی معافی منگے تاکہ اللہ سونا ساڑھے تے مہربانی فرمائے ایمان والو اللہ تعالیٰ نے پیارے سیدنا عیسیٰ علیہ السلام ایک جگہ تو جا رہے سن جس ایک جگہ تو جا رہے سن تے ایک پتھر ویکھیا بڑا خوبصورت اللہ پاک نے جدو جبرائیل عیسیٰ علیہ السلام جدو ویندے نے تے اللہ تعالیٰ دی بارک عرض کردے یا باری تعالیٰ یہ پتھر بڑا عجیب و غریب ہے بڑا خوبصورت ہے اللہ پاک نے فرمایا میرے پیارے رولا کیا میں تینوں اس کو زیادہ عجیب چیز نہ دکھاواں تو اللہ پاک نے جدو فرمایا عیسیٰ علیہ السلام عرض کرتے ہیں یا باری تعالیٰ کیوں نہ دکھاؤ تو اللہ پاک نے فرمایا میرے پیارے رولا اس پتھر دے آسا مار جدو آسا مارے گیا تے پتھر پھٹیا پتھر دے وچوں ایمان والو اللہ دے پیارے ایک بزرگ نکلا تے کہ انہیں انگوراں دی بل ہوندی ہے تے بزرگ عیسیٰ علیہ السلام نو دیکھتے حیران ہو کے فرماندے نے عیسیٰ علیہ السلام بابا تینوں ایتھے ایک پتھر تے کتنا عرصہ ہو گیا آپ فرماندے نے مینوں 400 سال ہو گئے اس رات اس پتھر تے اللہ دی بندگی کردے ہیں اس سے کہتے ہیں وہ بھوک پیاس بھی لگتی اس سے کہا ہاں جدو مجھے بھوک پیاس لگتی ہے اللہ پاک نے میرے واسطے انگور دی ویل اتاری ہوئی جدو بھوک پیاس ایک انگور دا دانہ کھا لینا میرے بھوک پیاس ختم ہو گیا سبحان اللہ ایمان والو رات بڑی گرما دی رات آ رہی ہے اس رات جاگو اللہ تعالیٰ مناؤ اللہ تعالیٰ راضی کرو اللہ پاک میں نے تمہیں اس عمل کرنے توفیق عطا فرمائے